پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ جنوبی ایشیا وچ مستقل امن دا قیام مسئلہ کشمیر دے حل دے نال جڑیا ہویا ہے۔ کشمیریاں کو بھی دنیا دی دوئی قوماں دی طرح یہ حق حاصل ہے کہ وہ اپنے مستقبل دا فیصلہ خود کر سکن۔ کشمیری عوام اپنی خواہشات کے مطابق تنازع کشمیر دا حل چاہندے ہیں۔ بھارت پچھلے 75 سالاں تھی تنازع کشمیر دے منصفانہ حل دی راہ دے وچ سب دی بڑی رکاوٹ بنیا ہویا ہے، جبکہ پاکستان سن ہمیشہ بھارت دے نال نتیجہ خیز مذاکرات کے ذریعے مسئلہ کشمیر دے حل دی وکالت کیتی ہے۔ بھارت دی ہردرمی دی وجہ دے دنیا دا بالعموم اور جنوبی ایشیا دا بالخصوص امن خطرے دے ہوتا ہے۔ وسطائی مودی کو یاد رکھنا چاہیے کہ بھارت کی جبر دی پالیسی مقبوضہ جموں کشمیر وچ کسی بھی صورت وچ کامیاب نہیں ہو سکتی۔ بھارت کو اس حقیقت کو بھی تسلیم کر لینا چاہیے کہ کشمیریاں دے اوتے کیتے جانے والے مظالم کو کسی بھی طرح دنیا تھی اولے نہیں رکھا جا سکتا۔ اس وقت مقبوضہ جموں کشمیر ایک فلش پوائنٹ بن گیا ہے۔ اس صورتحال وچ اقوام متحدہ اور بڑی طاقتاں دے واسطے عملاً کچھ کرنے دا وقت ہے۔ اقوام متحدہ کو اپنی قرارداداں دے مطابق تنازع کشمیر دے حل وچ مدد دے واسطے اپنا صحیح کردار ادا کرنا چاہیے۔ عالمی برادری دی ذمہ داری ہے کہ وہ جنوبی ایشیا وچ دیر پا امن دے واسطے تنازع کشمیر دے حل دے واسطے بھارت دے اوتے دباؤ پائے۔ بھارت کو واضح طور دے اوتے آخنا چاہیے کہ وہ تنازع کشمیر دے حل دے واسطے اقوام متحدہ دے سامنے کیتے گئے اپنے وعدوں کو پورا کرے۔